بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ العلماء ورثۃ الانبیاء، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ وقال الله تبارك وتعالى: يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم۔ وقال النبي صلى الله تعالى عليه وسلم: قال رسول الله صلى الله عليه وسلم: إني قد تركت فيكم 70 لن تضلوا بعدهما كتاب الله وسنتي۔ وقال الله تبارك وتعالى: اطیعوا اللہ واطیعوا الرسول لعلکم ترحمون۔ محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے، محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے۔ ارے محبت کا یہ تقاضا ہے کہ محبوب خدا کہیے، محبت کا یہ تقاضا ہے احمد مجتبیٰ کہیے کہ محمد مصطفیٰ کہیے، محبت کا یہ تقاضا ہے کہ حبیب خدا کہیے۔ راستہ راستی بھول گیوں اتے راس تکوے نو پایا ول میاں، اتے ول کڈنے دا تینوں ول نائی، ادھر جائیں جنوں ول میاں، تے ولی ول کھڑا کے ول ہو گئے، تے تو ول اندر پایا ول میاں، او تاج دو ول ول ہو سی، او جدو رب ہو سی تیرے ول میاں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ دا بڑا ہی نہایت فضل و کرم ہے جس دی توفیق خاص نال اج اسی جمعہ دے خطبہ اندر پھر جمع ہوئے ہیں۔ نبی محترم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی صحیح مسلم دی حدیث ہے۔ حضرت جابر رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ، کہ اللہ دے محبوب نے فرمایا بہترین اللہ دی گل اللہ دی کتاب ہے، وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اور بہترین ہدایت محمد الرسول اللہ دی ہدایت ہے، وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ، اور نبی پاک نے فرمایا سارے نالوں بدترین کام دین وچ نویں گل نو نویں کام نو ایجاد کرنا، فرمایا وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ، او پھر ضلالت ہے تے پھر اس دا ٹکانہ جہنم۔ اس دے نال نال نبی محترم علیہ السلام دی اگلی حدیث بھی ہے، یہ روایت حاکم نے کی تھی اور نبی پاک صلی اللہ علیہ وسلم تو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جڑے نے اور روایت کر دے نے کہ اللہ دے محبوب فرماندے نے میں تواڈے اندر دو چیزاں چھڈ کے جا رہے، دو چیزاں، انی قد ترکت فیکم، کیا دنیا کائنات دے لوگوں میں دو چیزاں تواڈے درمیان چھوڑ کے جا رہا ہوں، وہ کیڑیاں نے؟ فرمایا او ایک کتاب اللہ و سنتی، ایک اللہ دی کتاب ہے، ایک محمد رسول اللہ دی سنت ہے صلی اللہ علیہ وسلم۔ اور جب تلک تسی انہاں دونوں چیزاں نو پکڑے رکھو گے اے مسلمانوں تسی گمراہ نہیں ہو سکتے۔ اور دنیا دی کوئی طاقت جڑا بندہ قرآن نو سمجھ دے، حدیث نو سمجھ دے، تاں تے کہنے ابھی اپنے بچیاں نو قرآن پڑھاؤ، کم از کم ترجمہ پڑھاؤ۔ اسی سمجھے کہ اب بخاری، مسلم، ترمذی، ابن ماجہ، ابو داؤد، نسائی، مستدرک حاکم، سنن الکبریٰ، صغریٰ، یہ حدیث دیاں کتاباں دے نام نے، پاویں میرے کو نہیں ہیں، لیکن اے وے کہ انشاءاللہ انہاں ساریاں دا اپا مطالعہ کرنا ہے انشاءاللہ۔ یقین جانو ساڑھے وچوں ایسا کوئی بندہ نہ ہوئے جنہوں قرآن دا ترجمہ نہ آندہ ہوئے، سارے پڑھو اللہ دے قرآن دا ترجمہ، کیونکہ جڑا قرآن دا ترجمہ پڑھدا ہے وہ پھر مولویاں دے اٹھے نہیں چڑھدا، وہ پھر مولویاں تھوں گمراہ نہیں ہوندا۔ یہ علماء دے سو جنہ دین دا نقشہ بدلیا، اللہ دے قرآن نے پورا پورا انہاں مولویاں دا نقشہ قرآن اللہ نے بیان کیتا ہے۔ میرے محترم بھائیو، جدو اللہ دے پیغمبر نے فرمایا میں تو آٹے وچ کنیاں چیزاں چھڑ کے جا رہے ہیں، دو چیزاں، ترکت فیکم، ایک اللہ دا قرآن ہے تے ایک میں محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے۔ اور حضرت نبی محترم رسول معظم پوری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے کہ میری ہدایت سارے انہوں اچھی ہدایت ہے، کیونکہ نبی علیہ السلام نے جڑی ہدایت دسی ہے آپ نے نقشہ کھچیا، ایک خط سیدھا ایک لکیر خط کھچیا، اور صحیح حدیث ہے نبی علیہ السلام نے دائیں بائیں پھر لکیراں کھچتیاں، خط بکیا کو ڈنگے سیدھے، ایک لکیر درمیان دے اندر سیدھی بات دیتی تھی۔ آپ فرما دے میرے صحابہ اے دسو بھی اے جو نقشہ میں بنایا ہے دے بارے تہاڈا کی خیال ہے؟ صحابہ کہندے نے اللہ و رسولہ عالم، اللہ دے نبی جی یہ جو تسی بنایا ہے اللہ تے دا رسول ہی بہتر جاندا، سان نہیں پتا۔ آپ فرمان جڑی میں سیدھی لکیر کھچی ہے نا، ان ھذا صراطی مستقیما، اے سیدھا رستہ جنت نو جاندا۔ آ جڑیاں دائیں ڈنگیاں سیدھیاں لیکاں میں کھچیاں نے سارے جہنم دے رستے نے، شیطان دے رستے نے، اور او دے بارے ہی اللہ نے قرآن اندر بھی کیا ہے، اور اللہ دے محبوب نے اپنی زبان چ بھی کیا ہے، میرے رستے چ چلو، میری ہدایت والا رستہ سیدھا جے۔ آ جڑا سیدھا خط کھچیا، اور میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں، اور پہلے نمبر تے سمجھنا بھی عبادت بھی او قبول ہے جڑی سونے نبی نے مہر لائی، عبادت بھی او قبول ہے،
روزہ بھی وہ قبول ہے، حالانکہ روزہ کنی بڑی سنت ہے، کنا بڑا فرض ہے، لیکن روزہ بھی ادوں اس طریقے نہ رکھنا ہے، اس ماحول چ انہاں دناں چ رکھنا ہے جدو اللہ دے پیغمبر نے حکم دیتا ہے۔ نمازاں بھی پڑھدیاں نے لیکن اللہ دے نبی علیہ السلام دے حکم دے مطابق۔ اج میں تانوں ایک 3 صحابہ دا بھی ذکر دساں گا کہ جنہاں نے اپنے کولوں عبادت شروع کر لی، وہ نمازاں پڑھدے سن لیکن انہاں نو کی ہویا، اللہ دے محبوب علیہ السلام نے انہاں نو کی آکھیا، یہ ہن انشاءاللہ میں حدیث تو اگے چل کے تانوں دساں گا۔ میری دعا ہے کہ میں چند ہی منٹاں دے اندر جو کچھ بیان کراں، اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ اللہ فرمان دینے لوگو جن نے اللہ تے او دے نبی دی فرمان برداری کر لئیے، تحقیق کو بڑی وڈی کامیابی دے اندر کامران ہو گیا ہے۔ پتہ لگیا کامیابی اللہ دی گل منن دے اندر ہے، کامیابی اللہ دے رسول دی گل منن دے اندر ہے۔ اور اگے اللہ نے سورہ نور دے اندر آیت نمبر 58 دے اندر اللہ فرمان دینے فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول، فرمایا لوگو اطیعوا اللہ و اطیعوا الرسول، اطاعت کرو اللہ دی تے اطاعت کرو اللہ دے نبی دی، گل منو میری تے گل منو میرے محمد رسول اللہ دی۔ کیوں منو؟ لعلکم ترحمون، تاکہ تواڈے تے رحم کیتا جائے۔ میرے سونیو گل اللہ دے پیغمبر دی مناں گے تے رحم تاں ہی ساڈے تے کیتا جائے گا۔ اج ساڈے تے آفتاں کیوں آندیاں نے؟ اسی اللہ دی بھی گل چھڑ چکے ہاں تے اللہ دے رسول دی بھی گل چھڑ چکے ہاں۔ اج بیماریاں کیوں آندیاں نے؟ اسی اللہ دی بھی گل چھڑ دیتی ہے تے اللہ دے نبی دی بھی گل چھڑ دیتی ہے۔ اج غربتاں کیوں آ رہیاں نے؟ اسی اللہ دی بھی گل چھڑ دیتی ہے تے اللہ دے نبی دی بھی گل چھڑ دیتی ہے۔ اج مختلف قسم دیاں سانو پریشانیاں دا سامنا کیوں ہے؟ نہ معاشرے اندر اللہ دی گل مننے آ، نہ اللہ دے رسول دی مننے آ، نہ نمازاں اندر اللہ تے دے رسول دی گل منن نو تیار آ۔ اج مختلف قسم دے سانو وبال دا کیوں سامنا ہے؟ اسی اللہ دی بھی گل چھڑ دیتی ہے تے اللہ دے رسول دی بھی چھڑ دیتی ہے۔ اللہ دے قرآن دا جناب اگے تیسرا مقام فرمایا وَيَقُولُونَ آمَنَّا بِاللَّهِ وَبِالرَّسُولِ وَأَطَعْنَا ثُمَّ يَتَوَلَّى فَفَرِيقٌ مِّنْهُم مِّن بَعْدِ ذَلِكَ وَمَا أُولَئِكَ بِالْمُؤْمِنِينَ۔ اللہ فرمان دینے تسی ایمان لے ہونا ہے اللہ تے اتے تے اللہ دے رسول دے اتے۔ میرے پیغمبر فرمان دینے جنہاں اللہ فرمان دینے جنہاں نے گل قبول کر لئیے تے ایک جماعت نے منہ پھیر لے آئے اللہ دی گل منن تو، اللہ دے نبی دی گل منن تو ہرگز وہ مومن نہیں ہو سکدے۔ اللہ فرمان دینے لوگو جنہاں نے میری گل منن تو انکار کر دیتا ہے، میرے نبی دی گل منن تو انکار کر دیتا ہے، فرمایا وما اولئک بالمؤمنین، نمازاں پڑھی جانو مومن کوئی نہیں، وہ پاویں تہجداں پڑھی جانو مومن کوئی نہیں۔ جنہاں نے اللہ تے دے رسول دی گل منن تو انکار کر دیتا ہے، وہ پاویں 100 رکعتاں پڑھی جانو مومن ہی کوئی نہیں، انہاں دا اسلام نال تعلق ہی کوئی نہیں۔ پتہ لگا اسلام وچ کسوٹی نبی دی تے اللہ دی گل مننا وے، اسلام بندا ہی تاں ہے کہ اللہ تے دے رسول دی گل نوں منیا جائے۔ اور اللہ دے قرآن دا چوتھا مقام فرمایا یا
ایھالذین آمنو، ایسے آیت اندر تے اللہ پاک نے حدی مکا دیتی ہے، اس آیت دے اندر تے اللہ نے سمجھن والے واسطے اخیر مسئلہ سمجھایا ہے، فرمایا یا ایھالذین آمنو اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ او سارے سن لو، اللہ فرماندے نے میری گل منو، میرے نبی دی اطاعت کرو تے کسی ہور دی من کے تے اپنے نام اعمال خراب نہ کریا جے۔ پتہ لگدا کسی ہور دی منی ہے تے پھر نام اعمال دا بھی پتہ صاف ہو جاندا ہے۔ جدو بندہ اللہ نو چھڑ کے سجے کھبے جاندا ہے، پھر بندے دے پلے رہندا کچھ بھی نہیں رہندا، پھر آ جاندیاں نے بدعتاں گھیرا پا لیندیاں نے، پھر سنت دی جگہ تے بدعتاں آ جاندیاں نے، پھر شرک جناب توحید دا جناب مکان تے جگہ لے لیندا ہے۔ گل سنو، اللہ فرماندے نے انج نہ کرو، گل میرے نبی دی منو ہر حالت دے اندر، گل میرے پیغمبر تے میرے رب دی منی جائے گی۔ آگے توجہ فرمائیے، میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے نبی دی حدیث پاک اطاعت ہر کام دے اندر اللہ دے رسول دی کرنی ہے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا او لوگو ہر معاملے اندر اپنے بیٹھن تے غور کرو تے اپنے چلن تے غور کرو۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا کوئی بھی منت مننی ہے وہ منت بھی شریعت دے مطابق ہونی چاہیے۔ بندہ منت منگدا میں فلانا کام ہو جائے، میں جناب 11 رکعتاں پڑھاں گا، 20 رکعت نماز پڑھاں گا، جنی پڑھ سکدے ہو نہیں منت من لو۔ میرے محبوب پیغمبر علیہ السلام بیت اللہ شریف دے اندر تشریف فرمانے دعائے کہ اللہ مکہ مکرمہ دیاں حاضریاں نصیب فرمائے۔ ایک بندہ ہے تے انہوں جناب بندیاں نے ناتھ پائیے، ناتھ لوہے دی پائیے جناب انج کر کے اپنے نتھنے دے اندر، ایک بندہ اگوں جا کے انہوں کھچی جا رہے ہے تو بیت اللہ دا طواف کر رہے ہے، یعنی ناتھ پائیے تے بیت اللہ دا طواف کر رہے ہے۔ ایک اگے بندہ ٹریا جاندا ہے تے انہوں اگوں کھچی جاندا ہے، جناب وہ دیو سنگڑی جئی نو کھچ رہے ہے تے بیت اللہ دا طواف ہو رہا ہے۔ میرے پیغمبر فرماندے نے اوے کیے کہندا جناب زمانہ جاہلیت دے اندر میں منت منی سی کہ میں فلاں کام ہو جائے گا تے میں نتھ پا کے بیت اللہ دا طواف کراں گا۔ فرماندے کڈ بار لائے نو ایہو جی منت اللہ پاک نو قابل قبول نہیں، اللہ پاک نو تواڈی جناب تکلیف مقصود نہیں، تواڈا ایمان مقصود ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے او دی نک وچوں نتھ تے سنگلی کڈوا کے اج دے پیراں نو پیغام دیتا ہے جڑے دو مہینے ناندے ہی کوئی نہیں، جناب اپنے آپ نو بے حال و حال کرے ٹرے پھر دے نے، کہندے نے جناب اسی مست ملانگاں تے کئی چلا کر دے، چلا بھی اسلام وچ کوئی نہیں۔ اور میرے بھائیو عبادت مسلسل کرنی ہے تے ساری زندگی کرنی ہے، اے نہیں کہ 40 دن تے 20 دن تے 50 دن نہ، چلا اسلام دے نالے دا کوئی تعلق نہیں۔ اسلام تے مستقل مزاجی دا نام ہے، نمازاں مستقل پڑھدیاں نے، کوئی عمل کرنا ہے تے مستقل مرن تک کرنا ہے، لیکن ساڈے تبلیغی پراواں نے لوکاں دے ذہن ہی بدل دیتے نے، لو 40 دن عبادت کرنی ہے، 40 دن فلانا وظیفہ کرنا ہے تے بعد کافر ہو جاؤ، بعد لوڑی کوئی نہیں۔ نہ میرے سونے ہو عبادت جیڑی بھی تے اللہ دے نبی دی حدیث ہے، اللہ دے پیغمبر فرماندے نے اللہ اس عبادت تے راضی ہوندا ہے سونا رب جدے اندر مستقل مزاجی ہوے، جدے اندر مستقل تسی جناب رکھتاں پڑھ سکدے ہو، تہجد دیاں 4 تے 4 ہی پڑھی چلو، جے 2 پڑھ سکدے ہو تے ڈیلی روزانہ تہجد دیاں 2 ہی رکھتاں پڑھی چلو، کم از کم جناب میں گیا جامعہ رحمانیہ فیصل آباد بیان کرن، اوتھے بڑے عالم دین مولانا عتیق اللہ سلفی صاحب ستیانے بنگلے دے مستجاب الدعوات
اللہ دے ولی درویش آدمی بزرگ نے تے میں کیا میں پتا تے ہے سی پیغمبر دی حدیث دا میں کیا چلو تاکید مزید واسطے مولانا دے کول پوچھئے نبی پاک نے فرمایا کم از کم 2 رکعتاں بھی پڑھ لو ڈیلی پڑھو پر پڑھی چلو 2 ہی پڑھو لیکن مستقل مزاجی نال میں کیا جی مولانا صاحب مولوی صاحب تہجدیاں رکھتا کم از کم بندہ کنیاں پڑھ سکتا ہے فرمان لگے کم از کم بندہ 1.5 بھی پڑھ سکتا ہے پڑھے تے صحیح کم از کم 1.5 بھی پڑھ لو تے نہیں پڑھیاں نے کہن دا مقصد ہے کہ بندہ اللہ دی عبادت اندر دل لاوے ساڈے ذہن نو زنگ لگ گیا ہے اللہ جاندا ہے ساڈے دل نو زنگ لگ گیا ہے دماغ زنگ آلود ہو گیا ہے فلماں تے ڈرامے تے اللہ دیاں نافرمانیاں ویکھ ویکھ کے اللہ جاندا ساڈے دل دے اندر شیطان نے گھر کر لیا ہے ساڈے دماغ دے اندر شیطان نے گھر کر لیا ہے ساڈے دل و دماغ تے شیطان وسدا ہے اور یقیناً انہوں باہر کڈنا ہے اللہ تے دے رسول دی محبت نو لے کے آنا وے میرے محبوب پیغمبر روایت صحیح البخاری دے اندر آندی ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے پیغمبر علیہ السلام پوری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم ایک سفر تے جا رہے ہیں رستے اندر کی ویکھیا ایک بوڑھا آدمی ہے وہ آ رہا جناب بیت اللہ دے ول جدو واپس پرتے ہیں تے بیت اللہ دا سفر نے شروع کیتا ہے تے میرے محبوب علیہ السلام نے کی ویکھیا ہے کہ ان النبی صلی اللہ علیہ وسلم رآ شیخا یحادی بین ابنیہ قال ما بال ھذا قالوا نظر ان یمشی قال ان اللہ انتازی بھذا نفسہ لا غنی حدیث دے الفاظ میں تانوں پڑھ کے سنائے نے ایک ہوندے جناب اس بزرگ دے 2 پتر نے انہاں سہارا دتا تے بڈھے بابے نو ٹوری جا رہے نے میرے محبوب علیہ السلام نے فرمایا سو بڈھے بزرگ نو کیوں نوجوان نو تکلیف دیندے پئے ہو اے بزرگ کول چلیا نہیں جا رہا تے اٹھا کے دھکے نال اینو ٹوری جا رہے ہو کی وجہ ہے اینو اٹھا لو یا کسے سواری دے اوتے سوار کر لو تے دے منڈے کہندے نے او دے بیٹے سن بزرگ دے تے کہندے نے جناب گل اے ساڈے ابا جی نے منت منی سی کہ میں کعبہ اللہ پیدل چل کے جاواں گا میں پیدل حالانکہ سفر تے نیک ہے نا منت مصیبت والی نہیں مننی کوڑ چیز موجود ہے ہاں وہ وکری گل ہے جدوں کوئی سواری نہیں تے پھر تے بندہ اس سبابے بھی چلے لیکن جدوں کوڑ چیز موجود ہے سواری موجود ہے تے میرے محبوب علیہ السلام نے فرمایا حکم دیتا بزرگ نو سواری تے سوار کرو ان مصیبت اللہ تعالیٰ نو اللہ دی ذات نو تہاڈی مصیبت مقصود نہیں نیک عمل دی نیت مقصود ہے میرے محبوب پیغمبر نے اس بابے نو سواری تے سوار کیتا ہے میرے محبوب علیہ السلام نے پیغام کی دیتا ہے اے ساڈے تہاڈے تک پیغام ہے اپنے آپ نو مصیبت پا کہ نیکی نہیں کرنی میرے محبوب پیغمبر علیہ السلام فرماتے نے نیکی بھی اونی دیر کرو سہندی نماز پڑھو بھی پیچھے امام دے بابے لیلا لیندے ہون تے امام را نماز بھی جناب گھنٹے دی شروع رکوع دی ایت کیتی ہوئے نا میرے پیغمبر فرما ایک صحابی دے بارے ایک جناب محلے دے اندروں پیغام آیا ایک علاقے دے اندروں میرے محبوب علیہ السلام تک کوئی جی شکایت امام بنا کے اللہ دے پیغمبر نے بھیجے ہے سونے محبوبہ جڑا تسی امام بنایا ہے بڑیاں لمیاں رکھتاں کر دیندا ہے سونے تھک جانے ہیں پیچھے کھڑے ہو گئے تے میرے پیغمبر علیہ السلام نے اس امام صاحب نو بلایا امام جی اللہ دا واسطہ ہی اپنے بزرگاں دا بھی خیال کریا کر اپنے ضعیف تے بیماراں دا بھی خیال کریا کر تے میرے محبوب پیغمبر نے پیغام انہوں سمجھا کے کی دیتا کہ پیغام اے ہوئی ہے لوگوں اپنی حیثیت دے طبیعت دے مطابق نیکی کرنی ہے اپنی طبیعت دی جنی کفیت ہے امنی نیکی کرنی ہے اور اپنی صحت دے سہندیاں عبادت کرنی ہے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جناب مسجد نبوی تے بڑی مشہور حدیث ہے میرے پیغمبر دا ایک صحابی انگوٹھی پا کے آگے ہے سونے دی انگوٹھی پائی ہے تے میرے پیغمبر دے سامنے آیا ان مسئلے دا پتہ نہیں اللہ دے پیغمبر فرماندے نے انہیں آگ دا انگارہ پایا ہے اپنے ہاتھ دے اندر آگ دا انگارہ
چھٹکارا پایا ہے۔ اللہ دے پیغمبر نے دے ہاتھ وچوں انگوٹھی سونے دی اتار کے تے مسجد نبی دے سین دے اندر سٹ دیتی ہے۔ ایک دن پئی رہی ہے، 2 دن پئی رہی ہے، 3 دن پئی رہی ہے۔ اوہ سونے دی انگوٹھی ایک دن بھی لنگ گیا، 2 دن بھی تے 3 دن تے انگوٹھی کیڑی ہے؟ سونے دی ہے۔ تے ساڑیاں جتیاں بار سلامت رہی دیاں۔ ساڑا مسلمانہ دا حال بھی نماز پڑھنا یہ تے نوی جتی جناب پا کے آئی دا منڈا نوی جتی اماں نو جا کے پیغام دیندا اماں جلسہ واہ رہا ہے، کیوں لیلن پا کے آیا تھا نوی پا کے ٹر گیا۔ ساڑا حال مسلمانہ دا ایتھے جتیاں نہیں بچ دیاں تے اوتے سونے دی انگوٹھی 3 دن پئی رہی ہے مسجد نبی دے من جناب سیم دے اندر۔ تے صحابہ نے آخر کیا او اللہ دیا بندیا انگوٹھی اٹھا لے، جا اپنی بیوی نو دے دے، تیرے بیوی دے کام آ جائے گی۔ صحابی نے جڑا جواب دیتا ہے نا، اللہ دی قسم سونے دی پانی دے لکھن دے برابر ہے تے پھر بھی حق ادا نہ ہوئے۔ کہیں فرمان دے نے صحابی عرض کردہ او میرے ساتھیو تسی کہندے ہو سونے دی انگوٹھی ہے تے پکڑ لے جا، کی ہویا اللہ دے نبی نے تیرے اتے حرام کر دیتی ہے، چلو تیرے بیوی دے کام آئے، میں نہیں پکڑنی۔ جس چیز نو میرے سونے پیغمبر نے اتار کے پھینک دیتا ہے میں ادھے وال ویکھنا بھی گوارا نہیں کردا، اسی چوڑاں وال ویکھنا بھی گوارا نہیں کردے، ہے تے مٹھے چوڑ نے تے سوادی بڑے نے، جدے اتے میرے نبی دی مور نہیں لگی، ایسے حلوے وال اسی ویکھنا بھی گوارا نہیں کردے، ایسے چاولاں وال ویکھنا بھی گوارا نہیں کردے، ایسے گوشت وال ویکھنا بھی گوارا نہیں کردے، جدے اتے مور میرے محمد دی نہیں لگی۔ سونےو گل تے ایمان دیئے کلو بدعتن ضلالہ، حالانکہ گوشت حرام نہیں حلال ہے، چاول حرام نہیں حلال نے، لیکن پکایا گیا ہے تے انہاں تے او کام کیتا گیا ہے جڑا میرے محمد تو ثابت نہیں صلی اللہ علیہ وسلم۔ جے نہیں سمجھ آندی سمجھن والے واسطے اشارہ ہی کافی ہے۔ آؤ تو انو اگے نبی علیہ السلام دی ایک بخاری دی حدیث سناوا، انا سے یقول کا یقول جا سلاسو، میرے پیغمبر علیہ السلام دے 3 صحابی و ازواج مطہرات والا آئے تے آ کے پوچھ دینے اماں جی، ازواج مطہرات نو پوچھ دین ماں جی اے دسو اللہ دے پیغمبر دی عبادت کس طرح دی ہویا کردی سی، اللہ دے پیغمبر عبادت کس طریقے دے نال کریا کردے سن، تے نبی دیاں بیویاں امت دیاں ماواں نے اللہ دے پیغمبر دی عبادت دا حال بیان کیتا۔ اما عائشہ نے عبادت دا حال نبی دی اطاعت دا جناب عبادت تے سجود و رکوع دا حال بیان کیتا۔ میرے نبی دی فجر دیاں سنتیں جسن، میرے پیغمبر دی زور دیاں نفل تے سنتیں اس طریقے دے نال سن۔ اللہ دے پیغمبر عصر مغرب عشاء اور رات نو سون لگیا وضو کر کے 2 رکعتاں پڑھ کے سویا کردے سن۔ اللہ دے پیغمبر رات تہجد پچھلے ٹائم اٹھ کے تے پڑھیا کردے سن۔ صحابہ 3 جانے سندے رہے تے جدوں واپس آئے روایت صحیح البخاری اندر وقال احدہم انہاں وچوں کہ کہن لگا کہندا اج تو بعد میں ساری رات عبادت ہی کرنی ہے، سونا کوئی نہیں، اج تو بعد سون دی چھٹی، ساری رات میں عبادت دے اندر ہی گزار دی ہے۔ دوسرا کہندا اچھا تسی عبادت اندر گزارو گے، انا اصوم الدہر ولا افطرو، تے میں سارے زمانے دے روزے ہی رکھی جاواں گا، کدی چھوڑاں گا نہیں تے کدی افطار بھی نہیں کراں گا، میں ساری زندگی روزے رکھا، ہفتہ بھی روزہ، اتوار بھی، سوار بھی، منگل بھی، بدھ بھی، جمعرات بھی، جمعہ بھی، تسلسل دن روزے رکھاں گا۔ وقال آخر تے تیجا کہندا ہے انا اعتزل النساء فلا اتزوج ابدا، میں کدی نکاح کراں گا ہی نہیں، میں کدی بیوی لیاواں گا ہی نہیں، میں کدی نکاح نہیں کراں گا۔ ایک نے آکھیا میں روزے ہی رکھی جاواں گا، تیجے نے آکھیا میں جناب، تیسرا کہنے لگا میں ساری رات عبادت دے اندر گزار دواں گا۔ فجاء رسول اللہ، وہ سنو اللہ دے پیغمبر علیہ السلام تشریف لے کے آ گئے، میرے پیغمبر نے بھی انہاں دیاں گلاں سن لیاں تے میرے نبی فرمایا
فرماندے نے پوچھیا گیا کی تسی کیا ہے افجا رسول اللہ علیہم فقال انتم الذین قلتم کذا و کذا میرے محبوب پیغمبر فرماندے نے دسو تسی آپس اندر کی گلاں کر رہے سو ایک اللہ دے نبی نو کہندا سونے ہے گلاں کوئیاں روزے نہیں رکھاں گا میں کہ نواں میں کدی نکاح نہیں کراں گا تے دوسرا کہندا میں جناب ساری رات عبادت ہی کراں گا تے میرے پیغمبر علیہ السلام نے کی فرمایا فرماندے نے اوے گل سنو واتقاکم لہو لاکنی اصوم وافطر واصلی وارقد واتزوج النساء فمن راغب عن سنتی فلیس منی سبحان اللہ میں تواڈے وچوں سارے نالوں اعلی واں مینوں قسم ہے ذات دی جس قبضہ قدرت اندر نفسی بے محمد میں محمد دی ذات ہے میرے نفس دی روح کنٹرول اندر ہے اس رب دی مینوں قسم ہے میں سارے نالوں بہتا تواڈے وچوں اللہ کولوں ڈرن والا واں میں اللہ دا برگزیدہ نبی تے آخر الزمان پیغمبر ہاں میں اصوم و افطر میں روزے رکھنا ویاں تے افطار وی کرنا وا کدی کدی چھڈ وی دینا کدی کدی روزے رکھنا ویاں لگاتار تے میں اللہ دا نبی بھی روزے نہیں رکھدا اور اللہ دے پیغمبر نے اگے کی فرمایا وا اصلی و ارقد میں نماز بھی پڑھنا وا تے آرام بھی کرنا وا میں رات نو اٹھ کے نماز بھی پڑھنا وا رات دے حصے اندر سونا بھی آرام بھی کرنا اور تیسرے نمبر تے اتزوج النساء میں بیویاں نال نکاح بھی کیتے نے او کیویں دی گل کر چھڑی جے وہ تسی محمد دے امتی صلی اللہ علیہ وسلم وہ تسی میں محمد دے صحابی تے میں محمد صلی اللہ علیہ وسلم دے ہوندیاں تسی انج کرو ہاں نکاح کرنا بھی اللہ دے پیغمبر دی سنت چھوڑیا کادے واسطے جڑا کہندا سی میں بیویاں دے نال نکاح نہیں کراں گا عورتاں نو کرے نہیں لے کے آواں گا او دا عمل ٹھیک سی کہ نہ عورت آئے گی نہ بچے ہون گے میں عبادت دے اندر ہی لگا رہاں گا میں دن رات اللہ دی عبادت دے اندر ہی گزار دواں گا لیکن او دی نیت صاف سی مگر سونےو عمل میرے پیغمبر دی شریعت تے سنت دے خلاف سی دوسرا کہندا ہے میں ساری رات عبادت ہی کراں گا نماز پڑھنا کنا سونا عمل ہے لیکن میرے پیغمبر دی سنت دے طریقے دے مطابق نہیں آپ فرماندے نے اوے میں نمازاں بھی پڑھنا وا تے میں آرام بھی کرنا وا میرے پیغمبر نے انہوں رد کر دیتا ہے تے تیجا کہندا ہے میں روزے ہی رکھی جاواں گا حالانکہ میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ نفلی روزے رکھدا ہے اللہ دے زندگی دے سارے گناہ معاف کر دیندا ہے کتنا بڑا اجر ہے لیکن طریقہ میرے نبی دا نہیں اللہ دے نبی فرماندے نے میں روزے بھی رکھنا تے افطار بھی کرنا وا میرے پیغمبر نے رد کرتا عمل پتہ لگا اللہ دے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے طریقے نو دیکھو جس طرح میرے محبوب علیہ السلام نے اپنی زندگی دے شب و روز گزارے جن معاملات اندر اللہ دے پیغمبر علیہ السلام دا عمل دخل رہا ہے اس طریقے سونیا تینو نماز پڑھنی پوے گی اونجی تینو روزے بھی رکھنے پین گے تے نمازاں بھی اور پھر ایسے طریقے دے نال پیغمبر دی لین تے چلدا رہے تے اللہ جنت دے گا توجہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن کی کہندا ہے اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا لوگو کامیابی اس دے اندر ہے تسی میرے پیغمبر دیاں گلاں منو گے اللہ کامیابیاں نال ہمکنار کر دے گا میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا تے جڑا بندہ میرے طریقے تو ہٹ جائے گا وہ گمراہ ہو جائے گا دو چیزاں قرآن تے ایک حدیث ہے آؤ اگے تو جو فرمائیے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دیاں نے خویلہ بنت حکیم میرے کوڑ آ گئی ہے ایک نبی دی صحابی آئے جدا نام خویلہ بنت حکیم ہے آ گئی ہے جناب ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کوڑ بیٹھی ہے تے میرے پیغمبر بھی کوڑی تشریف فرمانے تے پردے اندر بہ گئی ہے انہیں بڑا سادہ جہا سوٹ پایا ہے تے بڑا بسیدہ قسم دا لباس نے پایا ہے تے میرے محبوب پیغمبر فرماندے نے عائشہ
قالت دخلت علی خویلۃ بن حکیم وکانت عندها عثمان بن مظمون دی جناب بیوی ہے، صحابیہ رسول تے صحابی دی بیوی ہے۔ میرے پیغمبر نے جدوں اے دا خستہ حال ویکھیا بی بی دا، آپ فرماندے نے عائشہ اس بی بی نے خویلہ نے کپڑے کنج دے پائے نے، خویلہ نے بسیدہ حالت دا سوٹ پایا ہے، وجہ کی ہے رنگ ڈیا تے بڑی پریشان ہے۔ تے میرے پیغمبر نو ماں جی عائشہ فرما درجہ کر دیا نے، اللہ دے نبی جی دا شوہر سارا دن روزہ رکھدا ہے تے رات نو مصلی تے آ کھلوندا ہے، سارا دن روزے اندر گزار دیندا ہے تے ساری رات عبادت دے اندر گزار دیندا ہے تے انہیں حاج اپنے خامد دے واسطے سنگار کر نہیں چھوڑ دیتا ہے، انہیں جناب نئے سوٹ پہن نہیں چھوڑ دیتے نے، کہندی ہے سونے محبوبہ میرا خامد تے اللہ دی عبادت دے اندر رہندا ہے، ہن عبادت رات نو کرنی کنا عظیم عمل ہے، لیکن میرے پیغمبر نے فرمایا لبو عثمان نو لے آؤ۔ میرے پیغمبر دے صحابی گئے نے، عثمان نو لب کے لے کے آئے نے، فقال یا عثمان ارغبن عن سنتی، میرے پیغمبر فرماندے عثمان تیری جرت کیویں پئی ہے، تو میری سنت نو ہی چھڑ دیتا ہے۔ سونے محبوبہ بھلا کیویں ہو سکدا ہے میں تہاڈی سنت نو چھڑ دواں؟ فرمایا عثمان تیری بیوی دا کی قصور ہے، تیرے اہل دا کی قصور ہے، فتق اللہ یا عثمان فإن لأہلک علی حقا، عثمان اللہ کو ڈر جا، تیرے اتے تیری بیوی دا بھی حق ہے، تیرے اتے تیرے رشتہ داراں دا بھی حق ہے، تیرے اتے تیرے مہمان دا بھی حق ہے۔ تو روزہ رکھیا ہوئے گا تے مہمان آ جائے گا شرم دے مارے کھائے گا ہی نہیں، تے اس واسطے اللہ دے بندے انج نہ کر، کدی کدی روزہ چھڈ بھی دیا کر، ساری رات عبادت نہ کریا کر۔ تے ادھر اللہ پاک فرماندے نے قم اللیل الا قلیلا، ادھر اللہ اپنے نبی نو فرماندے نے سونیا ساری رات عبادت وچ نہ گزاریا کرو، ادھی کو رات سو لیا کر میرے سونیا محبوبہ، ادھی کو رات میری عبادت دے اندر گزار لیا کر۔ پتہ لگا طریقہ میرے نبی دا ہی چلنا میں، پتہ لگا اصول میرے محمد رسول اللہ دا ہی چلنا میں صلی اللہ علیہ وسلم، پتہ لگا میرے پیغمبر علیہ السلام دا طریقہ چلے گا، آج دے کسے مولوی دا نہیں چلے گا، میرے پیغمبر علیہ السلام دا چلے گا۔ روایت صحیح البخاری اندر حضرت انس رضی اللہ تعالیٰ فرماندے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مسجد نبی اندر میرے پیغمبر سونے نبی دی مسجد نبی اندر ستون سن جس طرح اے ستون تے اے ستون میرے پیغمبر تشریف لے آئے نے تے کی ویکھے آئے انہاں دونوں ستوناں دے درمیان رسی بنی ہے تے رسی دے نال کپڑا جناب ٹنگیا تے رسی نو کھچ کے بنیا گیا تے میرے پیغمبر فرماندے نے ہما ھذا حبلو، اوہ رسی کیوں بنی ہے وجہ کی ہے؟ سونے محبوبہ ماں جی ام المومنین سیدہ زینب رضی اللہ تعالی عنہا ان دے نال ٹیک لا کے نماز پڑھ دیاں نے، رسی دے نال ٹیک لا کے نماز پڑھ دیاں نے، تھک جاندیاں نے تے رسی نال ٹیک لا لیندیاں نے۔ میرے پیغمبر علیہ السلام فل غصے اندر آ گئے، آپ فرماندے نے اتار دیو اس رسی نو، اللہ پاک کسی نو تکلیف دینا نہیں چاہندے، جنی دیر تک نماز پڑھی جاندی ہے سکون نال پڑھو، جدو تھک جاؤ کوئی لوڑ نہیں عبادت کرن دی، بیٹھ جاؤ اپنے آپ میں جناب سکون دو۔ پتہ کی لگا میرے پیغمبر دی سنت ہٹ کے نماز بھی نہیں پڑھی جائے گی، عبادت بھی نہیں کیتی جائے گی۔ اگے توجہ فرمائیے، میرے تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی روایت ہے، روایت جناب صحیح البخاری دے اندر آندی ہے، حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال فی سفرن، اسی سفر دے اندر ہاں تے اللہ دے پیغمبر علیہ السلام نال چل دے جا رہے ہیں، ترس دے اندر کی ویکھیا ہے؟ ہجوم لگا ہے، بڑے لوگ جمع ہوئے نے، میرے پیغمبر علیہ السلام اور صحابہ دیکھ رہے نے، ایک بندہ تے دے چار چویرے لوگ کی جمع ہوئے نے، روایت
صحیح البخاری دے اندر ہے، چاپ کافی سارے لوگ یہ کہہ لو 200 دا مجمع ہوئے گا، 300 دا ہوئے گا، انہوں بندے نو گھیرا پایا تے او دے چفیرے جمع ہوئے نے تے میرے پیغمبر نے تعجب نال پوچھیا او جابر بن عبداللہ تے میرے صحابہ آ کی رولا تے کی مسئلہ ہے؟ اے مسلمان نے جی اللہ دے نبی جی مسلمان خقادے تو جمع ہوئے نے سونے اما بوبا گل لے وے میرے پیغمبر لکھے صلوات و سلام فرماندے نے کی وجہ ہے اے بندے نے ایک سایہ کیتا ہے اوپر اس ایک بندے دے اوپر کسی چیز دا سایہ کیتا ہے تے کی یہ مسئلہ وجہ کی ہے کہندے نے فقالو صائمن فقالو صائمن سونے اما بوبا اس بندے دا روزہ پین باندے نے اس بندے نے روزہ کیتا ہے تے تائیں دے تے سایہ کیتا ہے تے فقالا لیسا من البر الصوم فی السفر میرے پیغمبر فرماندے نے میرے پیغمبر محمد دی حدیث تے زبان ہلیے صلی اللہ علیہ وسلم میرے نبی فرماندے نے اس طرح مشقت دے نال سفر دے دوران روزہ رکھنا کوئی نیکی نہیں حالانکہ روزہ سنت نبی پاک نے فرض آکھیا ہے تے نبی پاک فرماندے نے روزہ سفر دے دوران اپنے آپ کو تکلیف دے کے رکھنا کوئی نیکی روزے نالوں بھی بڑا اجر کی ہو سکتا ہے لیکن کام تے طریقہ میرے نبی دے خلاف آ گیا روایت صحیح بخاری دے جا میں پڑھ کے آیا تے لکھ کے آیا میرے کو لے جا لکھی حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لیسا من البر الصوم فی السفر اللہ دے پیغمبر فرماندے نے دوران سفر مشقت اٹھا کے روزہ رکھنا کوئی نیکی کوئی نہیں گل کیے اطیع اللہ وَأَطِيعُوا الرَّسُولَ تے کہ فرمایا وَلَا تُبْطِلُوا أَعْمَالَكُمْ اپنے اعمال ضائع نہ کرو ہر جگہ تے نقل مارنی ہے تے محمد رسول اللہ دی مارنی ہے صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی احمد دی حدیث ہے حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ دی بہن اپنے بیٹے دے واسطے نظر مننی ہے کہ میرا بیٹا بیٹے دے معاملے جناب عقبہ بن عامر فرماندے نے میرے بیٹے میری بہن نے نا نظر منی اپنے بیٹے دے متعلق فلاں کام ہو جائے گا تے میں ننگے پیر سیر تو بھی ننگیاں تے پیر تو بھی ننگیاں کعبہ شریف جا کے لمحہ سفر کر کے تے سروں بھی ننگیاں تے پیروں بھی ننگیاں ہو کے حج کران گی میرا کام ہو گیا تے میں سروں بھی ننگیاں ہوئے حج کران گی میں پیروں بھی ننگیاں ہو کے حج کران گی تے میرے محبوب علیہ السلام نو پتہ لگ گیا آپ فرماندے نے بی بی باز آ جا ایک کام نہ کر ایک کام میں محمد دی شریعت دے اندر نہیں صلی اللہ علیہ وسلم بی بی فٹافٹ کر سار دے ہوتے کپڑا لے فٹافٹ کر سواری تے سوار ہو جا اور میرے پیغمبر نے نال فرمایا البتہ بی بی نظر دے روزے بھی رکھ نظر دے روزے بھی رکھ تیرے کو غلطی ہو گئی ہے پتہ لگا میرے پیغمبر علیہ السلام دی گل ہر جگہ تے ہر سفر دے اندر بھی مننی ہے حج دے اندر بھی مرضی اپنی نہیں کرنی حج دے اندر ویکھو نا بیت اللہ شریف دے کنے چکر لانے تے بندہ ایتھوں گیا ہے ایتھوں پیسے لا کے 3 لاکھ لا کے 4 لاکھ لا کے مکہ مکرمہ پہنچے ہے ہن تو آپ کتھوں شروع ہوندا حجر اسود تو کیوں جی خان صاحب اتھوں ہی آپاں شروع کیتا سی نا حجر اسود تو شروع کیتا چکر تے حجر اسود تے آ کے ایک چکر پورا ہو گیا پھر دوسرا چکر انج پھر تیسرا ایتھوں ہی شروع ہو کے ایتھے پورا چوتھا پنجواں جناب چھٹا تے ساتواں چکر تے ہن جناب بیت اللہ دے 7 چکر تے میرے نبی دی سنت نے تے بندہ ایتھوں بڑی محبت نال گیا اے بڑی عقیدت نال گیا اے بڑی پیار محبت دے نال لکھ لا کے جناب لکھاں لا کے گیا تے بندہ 7 چکر لان تو بعد کبھی نہیں پتہ نہیں دوبارہ آنا نصیب ہونا وے کہ نہیں باقیاں نے تے 7 چکر لائے نے میں 10 چکر لانے نے پتہ نہیں دوبارہ نصیب ہونا وے کہ نہیں ہونا تے میرے سونےو دسو عمرہ ہو جائے گا کدی نہیں ہوئے گا وہ سونےو چکر تے تو آف دے لانے پیغمبر دی سنت بھی تے ثواب دا بھی کام ہے لیکن میرے نبی نے 10 چکر نہیں لائے
جنہیں 7 نہیں لانے جنہیں 10 لانے نے او پھر کی ہونے نے پھر وہ چکر ہی ہونے نے چکر ہی ہونے نے عمرہ تے نہ ہویا سونیا پیغمبر دی سنت تو ہٹ گئے اوتھے کوئی بھی عمل حج عمرے اندر کرو تے قابل قبول نہیں تے بندہ جناب بڑی محبت نال گیا بڑی عقیدت دے نال گیا جناب جا کے تے ہن صفا مروہ تے آ گیا تے ایک چکر ایک پاسے ایتھے تے اللہ پاک نے نا ایتھے تے ایک پورے چکر نو آکھیا ہے کہ چکر اوتھے صفا مروہ ایک چکر نو پورا چکر ادھر جناب ادھر ابدے چکر نو پورا چکر آکھیا ہے بیت اللہ شریف دے پورے چکر نو شروع تے تا ہوندا ہے سونیو پیار دی گل تے اصول دی وی گل ہے کہ چکر جتھوں شروع ہوندا ہے اوتھے ہی آ کے مکے تے پھر پورا چکر ہوندا ہے اوتھے صفا مروہ تے ابدے چکر نو رب دے پیغمبر نے پورا چکر کیوں آکھیا ہے سانو نہیں پتا کیوں آکھیا ہے سمینا وعطانا سمینا وعطانا سمینا وعطانا اوتھے سونے نبی نے ابدے چکر نو پورا چکر آکھیا ہے تے اسی ابدے نو پورا چکر تسلیم کران گے کیونکہ میرے پیغمبر نے کہہ دیتا ہے سونیا محبوبہ سونیا تو کمیں رات ہے اسی کہنے رات ہے سونیا تو کمیں دن ہے اسی کہاں گے دن جتھے پیغمبر نے بٹھایا ہے اوتھے بیٹھ جا جتھوں چلایا ہے اوتھے چل پے ادھر پورے چکر نو جتھوں شروع کرو اوتھے مکے اے اصول تے مطابق اے ہوئی قانون تے ضوابط دنیا دا لیکن ادھر ابدے چکر نو ایک چکر نو ابدا چکر شمار دنیا کر دیگے لیکن انو پورا چکر شمار میرے محمد نے کیتا ہے کیوں کیتا ہے اس کیوں دا جواب سمینا وعطانا یہ دا جواب وے سونیا تو کہہ دیتا ہے تے اسی من بھی لے آئے سونیو گل وے اطیع اللہ و اطیع الرسول اور لوگو گل منو اللہ دی گل اللہ دے رسول دی منو آؤ اگے تو جو فرمائیے روایتان دی حاتم دے اندر حضرت ارباز بن ساریہ رضی اللہ تعالیٰ نو بیان فرمان دینے میرے پیغمبر فرمان دینے لوگو میں تو آڈے اندر ایسا دین چھڑ کے گیا ماں ایسا دین چھڑ کے جا رہا جندیاں رابطاویں دینہ وانگ روشن نے جندیاں رابطاویں دینہ وانگ روشن نے ایسا دین چھڑ کے گیا ایسا قرآن چھڑ کے جا رہا ایسا پیغمبر میں تو آڈا اپنا فرمان چھڑ کے جا رہا نمازہ چھوڑ کے جا رہا اشراق تہجد چھوڑ کے جا رہا زکاة چھوڑ کے جا رہا میں پورا دین چھوڑ کے جا رہا تے میرے دین دے اندر ہدایت ہی نہیں ہے روشنی نہیں ہے جس طرح چاند جس طرح سورج دن دے ٹائم روشن ہوندا ہے میرے دین وچ اسی طرح راتاں بھی روشن نے دن دی طرح روشن نے او کنج روشن نے آؤ میں تانوں دساں کنج روشن نے رات دیاں کالیاں کٹاواں کنج روشن نے جس بندے دی شب زندہ ہے جڑا بندہ تہجد پڑھدا ہے انہوں پتہ ہے کہ کیویں راتاں روشن نے اور لوگوں پوری آدمیت ستی پئی ہے ساری کائنات دے لوگ آرام پہ کر دینے تے تو آ کے دو جناب رختاں واسطے وضو بنا کے آ جانا مصلی تے دیکھ نکر دے اندر لگ جا پوری کائنات ستی پئی ہے تیری امی بھی ستی پئی ہے تیرا ابو بھی ستا پیا ہے تیریاں بہناں بھی ستیاں پئیاں نے تیرے بھائی بھی آرام پہ کر دینے کسی نو پتہ بھی نہ ہوئے تے ہولے قدم پڑدا مسجد اندر آ جا دو رکعتاں نیند لے تے الحمدللہ فاتحہ تو شروع کر اللہم باعث بینی پوری نماز دیاں تسبیحاں تو اپنا آغاز کر پھر 2 رکعتاں پڑھ پھر توفیق تے 4 بھی پڑھ لے 6 بھی پڑھ لے 8 بھی پڑھ لے 11 بھی پڑھ لے تو اگے 14 بھی پڑھ لے جتنی توفیق رب نو منا لے تے آ کے پھر جناب رکعتاں پڑھ پھر انج کر کے بعد اندر انج کر کے اپنے ہتھاں نو چک لے بلند کر لے تے کہہ یا حی یا قیوم برحمتک استغیث کدی کہہ الحمدللہ رب العالمین کدی کہہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم اللہ دیاں حمداں کر تے ثناواں کر پھر اللہ پاک دے پیغمبر تے درود پڑھ تے پھر دعا کر کہ یا اللہ تینو اپنیاں سونیاں قدرتاں دا واسطہ ہی اللہ مینوں کسے معاملے اندر محتاج نہ کریں اللہ مینوں کسے معاملے اندر بھی کسے دا محتاج نہ کریں اللہ سونیا صحت و عافیت والیاں لمیاں عمراں دین نو سمجھن والیاں
والیاں نیکیاں کرن والیاں عطا فرمائی اللہ ساڈا بھی بھلا کر دے ساڈے بھیڑاں بھراواں دا بھی بھلا کر دے اللہ میرے رشتہ دار ہمسایاں دا ساریاں دا بھلا کر دے اے گلاں کردیاں پھر کہہ یا اللہ مینوں نبی دے حوض تو نبی دے بکاں دے وچوں پانی بھی نصیب کر دیں تہجد دا وقت ہوئے تے بندے تے سناٹا چھایا ہوئے دعائیں جدی تے روحانیت کیوں نہ پیدا ہوئے تے شب پھر زندہ کیوں نہ ہوئے پھر راتاں بندے دیاں روشن کیوں نہ ہو جان پھر کہہ یا اللہ تینوں اپنے پاک ناواں دا واسطہ ہی مینوں نبی دے ہتھوں دے کوثر دے جام نصیب فرما اللہ تینوں اپنے سونے ناواں دا واسطہ ہی ساڈے بیماراں نوں صحت دائمہ نصیب فرما اللہم اشف مرضانا و مرض المسلمین اللہ ساڈے بیماراں نوں صحت عطا فرما کہ اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا اسی صرف دعا جنازے واسطے رکھیے انہوں بندہ عام طور دے بھی بڑا تسلسل نہ پڑھ سکتا ہے اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا و صغیرنا و کبیرنا اللہ ساڑھے زندیاں نو بھی معاف کر دے اللہ ساڑھے فوت ہو جانا لیا نو انہوں معاف کر دے اللہ و شاہدنا و غائبنا ساڑھے حاضر نو بھی معاف کر دے جڑے غیب وچ نے انہاں نو بھی معاف کر دے صغیرنا کبیر اللہ ساڑھے نکیاں نو بھی معاف کر دے تے بڑیاں نو بھی معاف کر دے اللہم اغفر لہو ورحمو احمد کر کے اللہ دے سامنے رو پہ اللہ دی قسم ہے جدو روندیاں تیرے اکھاں وچوں اللہ دے ڈر دے خوف دے پانی دا جناب جو پانی دے قطرے نکلن گے آنسواں دے او چلتے چلتے تیرے رخساراں تے پہن گے رخساراں تے پیندیاں نال تیرے داڑھی اندر آن گے اللہ فرماندے نے سونیا میرے بندیا گل سن تیریاں اکھاں وچوں ہنجو دے قطرے میرے ڈر دی وجہ تو نکل کے تیرے رخساراں تے بعد اندر پہن گے تیریاں اداواں ویکھ کے میں معافی دا کلم پہلے ہی پھیر چھڑاں گا اور واقعہ تے بڑا سنیا ہے دو چار جمعے میں پہلا بھی سنایا ہے لیکن میں یقین جانو آج محبت دی گل آئی ہے تے پھر میں سنانا موسیٰ نبی دے دور اندر بارش نہیں ہو رہی تے اللہ فرماندے نے موسیٰ تیری قوم اندر ایک گناہگار بیٹھا ہے جب تک اٹھ کے نہیں جائے گا میں بارش دا ایک قطرہ بھی نہیں پاواں گا تے رب دے نبی نے انج کر کے اعلان کر دیتا ہے روایت صحیح البخاری اندر لے بھی وہ بندہ رب دا دشمن اٹھ کے میری ساڑی مجلس سے جو چلا جائے تے جڑا بندہ گناہگار ہے انہیں منہ تانوں کر لے آئے تے رونا شروع کر دیتا ہے تے دلوں زبانوں بولدا بھی نہیں تے نال دے بندے نو کتے پتہ نہ لگ جائے کہ اے اوہی گناہگار ہے جتے متعلق موسیٰ نبی نے کہہ دیتا ہے تے دلوں کہندا مالکا جے اج تک میرے پردے رکھے نہیں اللہ سونیا ربا تینوں اپنی پاک صفتاں دا واسطہ ہی آج بھی میرا پردہ فاش نہ کری اللہ آج میرے گناہاں تو پردہ نہ چکی میں ذلیل ہو جاواں گا تیرے نبی موسیٰ دے سامنے میرے پلے کی رہے گا قوم تے خاندان دے سامنے میں ذلیل ہو جاؤں گا اللہ میرا پردہ نہ چکی تے میں سچی توبہ کر رہا ہوں آج تو بعد میں کوئی بھی گناہ نہیں کراں گا آج تو بعد میں کوئی غلطی نہیں کراں گا چنانچہ بارش شروع ہو گئی ہے بارش برسن لگ گئی ہے تے اللہ دے نبی موسیٰ نے تامو کر لے آسمان نوال فرماندے نے مالکہ تو اپنے وعدے دیاں خلاف ورزیاں تے نہیں کردا تم کہ آسی بندہ جب تک اٹھ کے نہیں جائے گا میں بارش نہیں پاواں گا ربا سونیا بندہ بھی کوئی نہیں گیا تے بارش بھی شروع ہو گئی ہے ربا بندہ بھی نہیں گیا تے بارش بھی شروع ہو گئی ہے وجہ کی ہے اللہ فرماتے نے انہاں موسیٰ سونے جڑا بندہ گندہ سی انہیں میرے نہ صلح کر لئیے مینوں منا لیا تے انہیں مینوں منا لیا تے میں من گیا ماں انہیں مینوں رو کے منایا تے میں ادھا رونا ویک کے عرشاں تے من گیا ماں تے اپنے بندے دی گل نو من لیا اپنے بندے دی گل نو من لیا تے میں بارش رحمت دی پانی شروع کر دیتی ہے میں اپنے بندے دی گل من لئیے چونکہ میرا دوست بن گیا ترلئی انہیں جدا ماریا اللہ جان دے بندہ دلوں ہاں کڈے تے او دی ہاں دا مل بھی رب پا دیندہ جے او جدو پرہا نہ سنن او جدو دنیا کائنات
کائنات تو پھنڈیا ہووے دنیا تو اکیا تھکیا ہووے تے رب اگے رو پیا کر او جڑا سکا بھرا آنسواں دے مل نہیں پاندا جڑے تیرے آنسواں دے قیمتی خالص آنسواں دے تیری بیوی مل نہیں پاندی او تیرے یار بیلی مل نہیں پاندے تے اللہ فرماندے آجا آجا میرے دروازے تے آجا رو نا تے جے تو رووے نا تو میرا بندہ نہیں تے جے میں تینوں عطا نہ کراں تے میں تیرا رب بھی نہیں اللہ دے نبی فرماندے نے اچھا اللہ فرماندے نے صلح کر لئیے تے رب دے نبی فرماندے نے یا اللہ او بندہ تے بخا جن نے تیرے نال صلح کیتی ہے اللہ او بندہ تے بخا جو مجلس دے اندر رب دے نبی نے دھیان ماریا ہے کہ ہاتھ دے اشارے نال کہندے یا اللہ ایتھے ہی بیٹھا ہے ایتھے بیٹھا اٹھا کے سامنے کر کیڑا بندہ ہے جن نے تیرے کو معافی منگی ہے تے اللہ یقین جانو میں رب دیاں رحیمیاں تو قربان جاواں اللہ دی قسم میرے کول کائنات دیاں دولتاں ہون تے میں اپنے رب دیاں رحیمیاں تے قربان کر دیاں فرمایا نا موسیٰ کنج دی گل نہ کر میرے سونے موسیٰ جدو گناہ کر کے مینوں ناراض کیتا کردا سی میں تے اپنے بندے دے اودوں پردے نہ چکے ہن تے میرا بیلی بن گیا تے میں کیوں بے وفائی کراں میں کیوں اپنے بندے دی راز نو غلطی نو فاش کراں او سونا یاد رکھو رب مان جاندا جے لیکن شب زندہ ہونی چاہیے دیئے اللہ کو دعا کرو یقین جانو دکھاں دا حل چاندے جے تہجد دی نماز پڑھو پریشانیاں دا حل چاندے جے تہجد پڑھو میں رب دی قسم چوک کے کہنا واں فقط دو ہی رکھتاں پڑھو دو ہی پڑھو تو انہوں لکھاں دی ضرورت ہے کروڑاں دی ضرورت ہے دو رکت پڑھ تکلیفاں دا حل تے دو رکت دی نماز پڑھ او دی شب زندہ ہے جڑا دو رکت دی نماز رات دی پڑھ دا ہے اللہ جان دا دنیا جہان دیاں تکلیفاں بیماریاں غربتاں دا پھنڈے آویں تے دو رکت دی نماز پڑھ اللہ دی قسم ہے تو آئے گا مسلے تے تیرے مسلے تے کھلے نو ویکھ کے رب دے فرشتے بھی مسکراندے ہون گے اب ویکھ بندے اب ویکھ سونے ربا تیرے بندے اسے واسطے تے اللہ دا قرآن کہندا ہے اللہ فرماندے نے لوگو جدوں گل تسی میرے نبی دی منو گے پھر تانوں ہر میدان دے اندر میں کامیابی عطا کر دیاں گا ہر جگہ تے تانوں فرشتے بھی سلامت دین گے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا اللہ کو دعائے اللہ سانو شرع دا سنت دا پابند بنائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین